وزیر اعظم عمران خان دا جی ایچ کیو دا دورہ، دفاع، خارجہ، اطلاعات تے داخلہ امور دے وزرا وی نال آرمی چیف جنرل قمر جاوید باجوہ استقبال کیتا۔ حکام دی وزیر اعظم کو دفاع، اندرونی سلامتی تے پیشہ ورانہ امور تے بریفنگ۔ صدارتی امیدواراں دے کاغذات تے نامزدگی واپس گھرن دا وقت ختم۔ عارف علوی مولانا فضل الرحمان دے اعتزاز احسن چوں کہیں کاغذات واپس نہ گدے، پولنگ 4 ستمبر کو تھی سی۔ تھانہ زہر پیر دے نکے تھانے دار دیاں پھڑتیاں، تھانہ صدر دی حدود تو پیو پتر کو گرفتار کرتے مبینہ طور تے منشیات فروشی دے جھوٹے مقدمات درج کری تے۔ متاثرین دا اکھیں دے پٹیاں بعد تے زہر پیر پولیس دے خلاف انوکھا احتجاج، حکام تو نوٹس گنن دا مطالبہ۔